باغ آندھیوں میں جل رہا ہے اب تلک تیرا چراغ. دنیا دی محبت دل وچ نہیں رکھنی ایک تے نمبر 2 تکلیف تے پریشانی آوے صبر کرنا ہے. نمبر 3 صلی اللہ علیہ وسلم فرمائے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا کل واسطے یہ گل ہن بڑی اوکھی ہے کل واسطے کھاون پیون دا سامان بھی جمع نہ پئی رکھے. یہ بہت اونچا درجہ ہے. اصل تک کمزور لوگ ہیں کروٹیاں ساریاں بھریاں پئیاں پتہ نہیں اگلے سال کے بننے بھائی کروٹی بھر رکھو. ہم نے فرمایا حضرت عائشہ میری بیوی بن کے راونے جنت دی کل واسطے سامان جمع نہ کرے کھاون پیون دا. کیوں؟ 12واں پارہ سورت دنا سورت ہود. اے میرے سامنے سورت ہود کھلی ہوئی ہے. فرمایا وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها ویعلم مستقرها ومستودعها کل فی کتاب مبین. پہلی آیت ہے 12واں پارہ سورت ہود. انسان تو انسان رہ گئے جتنی بھی بے زبان مخلوق ہے ساری مخلوقات دا روزی تے رزق میں اللہ نے اپنے ذمے لے لیا ہے. امام رازی رحمۃ اللہ علیہ نے لکھے تفسیر کبیر وچ حضرت موسیٰ علیہ السلام اپنی بیوی نو نال لے کے جا رہے ہیں مصر دی طرف. بیوی نو درد ذہن شروع ہو گیا بچے والی تکلیف ولادت والی. سردی دا موسم موسیٰ علیہ السلام رستہ بھی بھول گئے. قرآن پاک دے لفظ اس قال لأہلہ امکثوا انی آنست نارا. اے میرے سامنے 16واں پارہ سورت دنا سورت طٰہٰ اے میں انگلی رکھی ہوئی ہے. یہ آیت نمبر 10. اگن سے رہی نے تے رات دا سفر موسیٰ علیہ السلام نے کیتا غیرت دی وجہ توں بیوی میرے نالے اس وجہ تو رات دا سفر کرے نا تاکہ میری بیوی تے کہیں پرے بندے دی نظر نہ پوے. اے بھی عقیدہ رکھنے میں سمے سارے دوستان دل وچ ساری امت دے بندہ دی غیرت جمع کرو. پیغمبر دی غیرت دا مقابلہ نہیں ہو سکتا. اور میں نے حدیث پاک یاد آ گئی ہے تے آئی ہونے یاد ہے تو سا اجازت دے سو تو میں سنے سا نہیں تو سا ناراض ہو گئے ناراض ہو گئے صبح اور تو سا دوبارہ میں نہ بولے سو مولی صاحب کا کوڑے کوڑے مسئلے بیان کریں گے اس نے نہیں چھڑنا. مسلمانوں آپ صلی اللہ علیہ وسلم فرمائے لا يدخل الجنہ اور بندہ جنت دے اندر داخل نہ ہو سی الدیوس. صحابت کی دی حضرت دیوس کون ہے جس نے جنت داخل نہیں ہونا؟ آپ نے فرمایا دیوس وہ بندہ ہے جس میں اپنی عزت تے غیرت نہیں آندی. میری تھی بہن کیڑے پاسے آندی پئی ہے کیڑے پاسے جا رہی ہے میرے گھر کون آ رہے ہیں کون جا رہے ہیں میری بیوی میری دھی تے بہن کس نال گلاں کرے دی پئی ہے کس نال نہیں. آپ نے فرمایا جس نو اپنی عزت تے غیرت نہیں آندی اس بندے جنت دے اندر داخل نہیں ہو سکدا. اسلام سانو غیرت سکھائیے سارا دین غیرت والا دین ہے. موسیٰ علیہ السلام بھی رات دا سفر کیتا ہے بیوی نو نال لا کے غیرت دی وجہ توں اگن سے رہی نے بیوی نو فرمان لگے تو اتھے ٹھہر پیچھے بھی نہیں جاونا اگے بھی نہیں جاونا میں اگ لون جا رہا کیونکہ بچے دی ولادت والی تکلیف شروع ہو گئی ہے. ایسے موقع تے عورت نو
دی ضرورت ہوندی ہے. ہن سردی دا موسم ہے تے اگر آگ جلاون والے لوگاں نے اگ مینوں نہ دتی انہاں نوں اکثر کم از کم رستہ بھول گئے سانوں رستہ تے سوچا. اللہ دی قدرت جیلے ویلے اگ دے قریب پہنچے درخت نوں اگ لگی ہوئی آئی. جیویں جیویں اگ زیادہ بھڑک دی گئی ہے درخت دنیا زیادہ ساواں ہوندا گیا ہے. یہ کیا اگ زیادہ ہوندی ہے درخت زیادہ ساواں ہوندا میں نے. آواز یہ انی انا ربک میں رب تیرے نال گلاں کرن لگا. اللہ موسیٰ علیہ السلام اتھے نبوت عطا فرمائی. لمبا قصہ ہے. سب والا معجزہ بھی عطا کیتا ہاتھ والا معجزہ بھی عطا کیتا. سوٹا سٹو تے وہ سب بڑھویں میں اللہ دے حکم نال ہاتھ بغل دے اندر پا کے کٹھو. جیویں سورج کی روشنی ہوندی ہے کیا چیز ہے اس تو بھی زیادہ سورج تو زیادہ روشن ہاتھوں بننا ہے. نبوت مل گئی معجزات مل گئے. فرمایا میرے پیارے کلیم اذهب الى فرعون انه طغى. اے میں حوالہ کھولی بیٹھا آیت دا نمبر ہے 24. ہن فرعون دے دربار میں جاؤ میں اللہ دی توحید دا مسئلہ بیان کرو. حضرت موسیٰ علیہ السلام دے دل وچ سوچ آئی کہ میں فرعون دے درباری چلویاں پچھو بیوی دا کیا بنسی. آخر کھاونے پیونے روٹی پانی ہے اللہ تا دل دے حال جان دے. اللہ فرمایا میرے پیارے پیغمبر تواڈے ہاتھ دے اندر کیڑی شے. اللہ سوٹا ہے. فرمایا پتھر دے مارو نا. موسیٰ علیہ السلام پتھر دے سوٹا مارا. پتھر ٹوٹا وچوں ہور پتھر نکل آیا. اللہ فرمایا ادھر پہ عصاک الحجر. اس دوسرے پتھر دے بھی سوٹا مارو. اس سے سوٹا مارا دوا پتھر ٹوٹا وچوں اتریا پتھر نکل آیا. اللہ فرمایا تیسرے پتھر دے بھی سوٹا مارو. تیسرے پتھر دے سوٹا مارا نے تیسرا پتھر ٹوٹا. موسیٰ علیہ السلام حیران ہو گئے. تیسرے پتھر دے وچالے وچ ساوے رنگ دا کیڑا بیٹھا آئی. ساوے رنگ دا پتا پیا کھاندا آئی. اللہ نے کیڑے دی آواز موسیٰ علیہ السلام نو سنا دیتی. او بے زبان کیڑا تیسرے پتھر دے وچکار درمیان وچ پڑدا بیٹھا آئی. سبحان من یرانی وَيَعْرِفُ مَكَانِي وَيَسْمَعُ كَلَامِي وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي. شریکہ تو پاک میرا اللہ سبحان من یرانی. شریکہ تو اللہ پاک یہ پتھر دے وچ پتھر پتھر دے وچ پتھر. تیسرے پتھر دے وچالے دے اندر بھی مینوں ویکھدا پیا ہے. تیسرے پتھر دے اندر بھی میری گل بات سندا پیا ہے. تیسرے پتھر دے اندر بھی میری جگہ تو واقف ہے. اللہ شریکاں تو پاک ہے جڑا اللہ تیسرے پتھر دے وچ بھی چالے وچ مینوں روزی پیا دیندا ہے تے اللہ مینوں بھلایا نہیں. اللہ فرمائے میرے پیارے پیغمبر موسیٰ علیہ السلام میں اللہ تا تیسرے پتھر دے وچانے وچ بے زبان کیڑے نو روزیاں پیا دینا میں بھلایا نہیں. تساں فرعون دے دربار چلے گئے تہاڈی بیوی نو میں کیویں بھلا سکدا. فرعون دے دربار جا کے میں اللہ دی توحید دا مسئلہ بیان کرنا تہاڈا کم ہے. تہاڈی بیوی دی روزی تے رزق دا انتظام کرنا میں اللہ کریم دا کم ہے. ساڈے یقین کامل نہیں نا. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ 4 کم کرے اللہ تینوں جنت دے اندر میری بیوی بنا دے سی. دنیا دی محبت دل وچ نہ رکھے. تے نمبر 2 مصیبت تے پریشانی آوے صبر کرے. تے نمبر 3 کل واسطے کوئی خوراک جمع نہ کرے. روزی دا ضامن اللہ ہے. تے نمبر 4
جیری شے ضرورت تو زیادہ ہوئے اللہ دے نام تے صدقہ کر چھوڑے. ایک دن آپ صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ رضی اللہ تعالیٰ دے حجرے وچن کسے صحابی نے ذبح کی ہوئی بکری بھیج چھوڑی. حضرت یہ تواڈے واسطے تحفہ ہے. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا صدیقہ کائنات رضی اللہ تعالیٰ عنہ ایک اٹھی ہوئی ذبح کی ہوئی بکری کسے صحابی نے بھیجی ہے. میں ذرا باہر جا رہا ہوں, جتنا بھی بکری دا گوشت ہے اللہ دے نام تے تقسیم چا کر. میں تھوڑی دیر بعد واپس آ رہا ہوں, آپ فرماون تو بعد چلے گئے. تھوڑی دیر بعد واپس آئے, فرمایا نے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بکری دے گوشت دا کیا بنا. حضرت عائشہ کی دی حضرت سارے دا سارا گوشت میں اللہ دے نام تے غریبہ مسکین تقسیم کر چھوڑے. ایک چوڑی بچی پئیے, ایک ٹانگ چوڑی اے بچی پئیے, اے تساں چکھڑیے تے میں چکھڑیے. آپ نے فرمایا نا نا, حضور صحیح فرمایا نا نا, اے ٹنگ نہیں بچی پئی, اے چوڑی نہیں بچی پئی. حضرت عائشہ اے نہیں بچی پئی, اے تیں چکھڑیے تے میں چکھڑیے. اصل او گوشت بچہ بھی ہے جہاں اللہ دے نام تے تقسیم کر چھوڑائی. ثواب تمہیں ملنا جہاں اللہ دے نام تے دے چھوڑا ہے. آپ نے فرمایا دنیا دی محبت دل وچ نہ رکھے, مصیبت آوے تو صبر کرے, کل واسطے خوراک جمع نہ کرے. جیری شے فالتو ہوئے اللہ دے نام سے صدقہ خیرات کر چھوڑے. اللہ تے حضرت عائشہ نو جنتی میری بیوی بنا رہے سی. حدیث کی کتابوں میں کہ ساری زندگی حضرت عائشہ نے چار گلاں سے پر کیتا. اللہ قبول فرماوے. اللہ کریم میزبان دوستوں دی محنت تے کوشش قبول فرما کے آخرت دی بخشش تے نجات دا ذریعہ بناوے. جنہیں تواڈے سارے دوست احباب بیمار ہیں, اللہ سارے بیماروں صحت کاملہ نصیب فرما. پریشان حال لوگاں دیاں پریشانیاں دور فرما. جو حاجت مند ہیں انہاں دی جائز حاجات پوری فرما. جنہیں اہل ایمان دنیا تو ٹر گئے ہیں اللہ سارا دی مغفرت کاملہ فرما. اہل محلہ نو مسجد آباد رکھن دی توفیق عطا فرما. اللہ جتنے بھی دوست بزرگ اتنی رات گئے تک ساری معروضات سن دے رہے ہیں, اللہ سارے دوستان دی جان مال آم روح عزت اولاد رزق مزید برکتہ نصیب فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. صلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد وآلہ وصحبہ اجمعین برحمتہ.